دن حشر نو سجدے کر کر کے اوے آج تیرا میرا پیر و مرشد ہے دن حشر نو سجدے کر کر کے میرے مرشد نے رب نو منا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ساڈے ورگے گنہگاراں نو ساڈے ورگیاں گنہگاراں نو سونے گھٹ کے سینے نال لا لینا اوے آئے تیرا میرا پیر و مرشد ہے جنہ دے بارے قرآن کہہ رہے اللہ قد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ تے جنہ دے بارے قرآن کہہ رہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم دن حشر نو سجدے کر کر کے میرے مرشد نے رب نو منا لینا ساڈے ورگیاں گنہگاراں نو ساڈے ورگیاں گنہگاراں نو سونے گھٹ کے سینے نال لا لینا میرے پیر نے میرے مرشد نے رب نو منا لینا جدوں کل نبیاں اوتھے نہ کرنی او فیصلہ بادیا جدوں کل نبیاں اوتھے نہ کرنی بس میرے مرشد نے اوتھے ہاں کرنی جدوں کل نبیاں نے اوتھے نہ کرنی میرے پیر نے اوتھے ہاں کرنی اوتھے سب نبیاں میرے مرشد نو اوتھے سب نبیاں میرے مرشد نو اپنا سردار بنا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے مرشد نے رب نو منا لینا چک چک اڈیاں لوکی ویکھن گے شانہ والا کون آیا چک چک اڈیاں لوکی ویکھن گے شانہ والا کون آیا جد پیر میرے جھنڈا جد مرشد میرے جھنڈا الحمد والا جد مرشد میرے جھنڈا الحمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لینا اللہ قیامت دے دن اپنے نبی دے چنڈے تھلے کھڑے ہونا نصیب فرما دے اوے ادوں ہی چنڈے دے تھلے کھڑے ہونا نصیب ہوئے گا او جدوں اپنا پیر و مرشد آمنہ تے لال نو من لے گا چک چک اڈیاں لوکی ویکھن گے شانہ والا کون آیا جد پیر میرے جھنڈا الحمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لینا میں منیا جنت بہت سونی میں منیا جنت بہت سونی پر اس دن اس تے عروج ہو سی جد اس وچ میرے مرشد نے جد اس جنت اندر جد اس وچ میرے مرشد نے سنے یاراں دے ڈیرا لا لینا دن حشر نو سجدے کر کر کے سونے پیر نو رب نے منا لینا اور کائنات کے اندر مرشد ایک ہی ہے کائنات کے اندر پیر ایک ہی ہے جس پیر دے بارے اللہ نے قرآن کے اندر اعلان کر کے فرمایا اللہ فرماتے ہیں یاسین یاسین والقرآن الحکیم
इन्नका लमिनल मुरसलीन अला सिरातिल मुस्तकीम। और जिन्हों ने मेरे नबी पाक वालों मुख मोड़ के दूसरे को अपना मुर्शद बन लिया, मैं उन्होंने अगे एक दरखास्त करांगा, केड़ा नकस तुसा नबी विच डिठा, केड़ा नकस तुसा नबी विच डिठा, निस्बत नबियों तोड़ी। कोई कहता मेरा मुर्शद लासानी सरकार है, कोई कहता मेरा मुर्शद फूकां वाली सरकार है, कोई कहता मेरा मुर्शद फलां शहर के अंदर है। ओए केड़ा नकस तुसा नबी विच डिठा ते निस्बत नबियों तोड़ी, निस्बत तोड़ सोने दे वल्लों तुसा गैरां दे वल मोड़ी।